بسم اللہ الرحمن الرحیم۔ اسیں تہاڈے بے حد مشکور ہاں کہ تسیں ساڈے اس پنجابی سخن یوٹیوب چینل نوں بڑی پذیرائی بخش رہے ہو، بڑی محبت دے نال سماعت فرما رہے ہو تے تہاڈی بھرپور فرمائش تے تہاڈے ذوق نوں تکدے ہویاں اسیں اج دوبارہ لالا جی محمد لطیف صاحب نوں گزارش کیتی، انہاں دی ایہہ مہربانی، انہاں نے وقت دتا ہے۔ خالق کائنات انہاں دی وی حاضری قبول فرمائے۔ اور اج اسیں اپنی پچھلی بیک سائیڈ تے تسیں دیکھ رہے ہووو کہ ساڈے بیک گراؤنڈ جیہڑا نا پچھوں اسیں اوہ چینج کیتا ہے۔ ایہدے بارے وی اپنی رائے دینی ہے کہ ٹھیک لگا ہے یا نہیں لگا۔ برائے مہربانی اس گل دا ضرور جیہڑا تسیں اوہ سانوں کمنٹس دے ذریعے اطلاع کرنی ہے۔ تے بلا تاخیر لالا جی لطیف صاحب نوں میں گزارش کراں گا، اوہ کلام پیش کر دین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلام میں اگے وی گزارش کرنا کہ حضور میاں صاحب رحمۃ اللہ دا بڑے بڑے اچھیاں، بڑیاں بڑیاں سوہنیاں آوازاں وچ لوکاں نے پڑھیا۔ تو میں ہن چند اشعار جناب دی خدمت پیش کراں گا، پہاڑی طرز دے وچ کوشش کراں گا۔ تو گل جیہڑی ہے نا حضور میاں صاحب دی، گل تہانوں میں صحیح سنا دیاں گا۔ اگوں آواز دی میں اگے وی گزارش کرنا ہونا، میں نہ چنگی لگے تے اوہدی میں معافی چاہنا۔ گل حضور میاں صاحب رحمۃ اللہ علیہ دی پکی ٹکی تہانوں میں سناں گا، اوہدے وچ کوئی دو نمبری نہیں ہون لگی انشاءاللہ۔ جو جو عیب جگت وچ بھارے، جو جو عیب جگت وچ بھارے، او سبھے میں در آئے۔ کیہڑے کیہڑے گن گن دساں، انت نہ پایا جائے۔ اوگن ہار کچجی کوجھی، اوگن ہار، اوگن ہار کچجی کوجھی، او لونڈی لٹ نکاری۔ واہ، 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 واہ۔ حامد مل خریدی سہی او، دے کے قیمت بھاری۔ واہ جی واہ، بے شک، بے شک۔ واہ، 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 واہ۔ گنجی کاہنی، آئے گنجی کاہنی لولی ڈوری، او تیز زبان چراکی۔ شعر ال غور کرنی ہے۔ ناظرین، میں بڑے محبت نال گزارش کراں گا، سرکار نے جو فرمایا ہے، شعر ال غور کرنی ہے، میرے ولوں نہیں دیکھنا۔ آئے گنجی کاہنی لولی ڈوری، تیز زبان چراکی۔ واہ، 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 واہ۔ بے پرہیز امیز کریندی، وچ پلیدی پاکی۔ واہ جی واہ، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ اے بدنیت پریت نہ پالے، اے بدنیت، واہ، واہ، واہ۔ اے بدنیت پریت نہ پالے، او کوڑ زبانوں بولی۔ دھن خاوند جس رد نہ کیتی، اے بد اجہی گولی۔ تے خوبی خاوند دی کی دساں، خوبی خاوند، خوبی خاوند دی کی دساں، او شالا جگ جگ، شالا جگ جگ جیوے۔ خوبی خاوند، خوبی خاوند دی کی دساں، شالا جگ جگ جیوے۔ حوراں پریاں اس پر ڈگن جیوں پتنگے دیوے۔ بھلیاں بھلیاں در پر کھلیاں، نک رگڑن وچ تلیاں۔ اے نوشہ پرت نگاہ نہ کردا، کجھ پرواہ نہ ولیاں۔ اے میں نکاری اوگن ہاری، او کی منہ لے کے جاواں۔ میں نکاری، میں نکاری اوگن ہاری، او کی منہ لے کے جاواں۔ طلب دیدار ہزار کھلوتے، کت گن درشن پاواں۔ طلب دیدار ہزار کھلوتے، کت گن درشن پاواں۔